This video is uploaded by Ya Hussain Records. مرحبا بابا مرحبا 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 کس غم میں جھائے نہ آوی اس غم دے سوا کدہ نہ رو میں جی میں تڑپ کے ہائے پہ کر دیو اما حسین دی کس غم میں نہ رو آوی اس غم دے سوا کدہ نہ رو میں وسدہ مدینہ آئی بندیاں دے پتر ستے رہے علی دیاں دھیاں رو دیاں ٹریاں عزادارو روندیاں ٹریاں اور اتنا رویاں کہ کنہ تو ڈورا صحابی اپنی صحابیہ بیوی دا ہاتھ نپ کے پہ پوچھدا یوجے وین کرنا لی کون بیوی ہے بیوی آکھیا تنوین سنائی دے رہے نوسا کیا کوئی بیوی ہے جڑے مدینے دی گلیاں پیا دی ہے مسلمانوں میریاں دھیاں دا جرم کہنا کیوں چھڑا دے ہو وسدہ مدینہ میریاں دھیاں تو حسین فہرست بنوائی کیونکہ اج میں مجلس مختصر ہے چھوڑے دی ملکہ نال فہرست بنوائی حسین فرمایا عباس فہرست بنا غازی کاغذ چایا قلم چایا تے اتے لکھیا نصر من اللہ وفتح قریب کٹیا نہ حسین امام آیتہ نہیں کٹ دے میرے مولا تھلے لکھیا ٹھیک ہے فتح ساڑی ہے لیکن لکھ کالو ان للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اے مولا آیتہ موت آلیاں فرمایا ہاں بھائی فضل تے عزادار پورے قلعے دے میں ایک ادب دا جملہ دین لگا فہرست ایک نائی فہرستان دو ہن فہرست ایک نائی فہرستان دو ہن پھر پیادا فہرست ایک نائی فہرستان دو ہن قلعہ نہ قدر کرے تا کون قدر کرے جس فہرست جون دا نا آئی اتھے آلیہ دا نائی جس دے نا دا پردہ ہے اللہ جنہاں سمجھ آئیے جس دے نا دا پردہ حسین لکھوایا لکھ حسین ابن علی شہید کربلا عباس اپنا نا لکھ عباس ابن علی شہید کربلا اپنے ترائے بیرامان دے لکھ شہید کربلا وفات دا رین وارا ام البنین چادر لہا کے پیا دی میرا اللہ تیرا اللہ کا ہم دے چار پتر چارے حسین تو قربان چار شہید پتران دی ماں بنیاں حسین پہ لکھوان لکھ قاسم ابن حسن شہید کربلا عون ابن عبداللہ شہید کربلا محمد ابن عبداللہ شہید کربلا اچانک میرے مولا لکھوایا علی اکبر بن حسین تیری ہائی دیں نکلی غازی دا ہاتھ کمڑ لگ پیا شہید کربلا امام سجاد ٹردے آئے پیو دے پیرہ تے ہاتھ لا کے بدن بابا میرا نا کربلا والیاں چ نہیں ہے حسین غازی نو آدن کلم روک مکنی مجلس اگر میں سمجھا لیا جملہ کلم روک میں پتر نو جنگ سمجھا ہوا آدھے چلکیر حسین ماری فرمایا اے جنگ اصغر رہی اے جنگ اکبر رہی بابا جنگ اصغر کیڑی جنگ اکبر کیڑی فرمایا مدینہ چھوٹ جائے جنگ اصغر ہے مکہ حج نہ پڑیے جنگ اصغر ہے اور گھوڑا روک لے جنگ اصغر ہے پانی بند ہو جائے جنگ اصغر ہے دھیاں تسیاں بیٹھیاں رہن جنگ اصغر ہے اکبر دی لاش آ جائے جنگ اصغر ہے عباس دے بازو جنگ اصغر ہے اون محمد دی لاشاں جنگ اصغر ہے قاسم دے ٹکڑے جنگ اصغر ہے میں سر رکھا بھائی تھے دیو میں شمر دا ہاتھ میرے حوالہ چوے کھنڈے خنجر نال تیرا ضربہ مارے تے دی میری منتہ کرے جنگ اصغر ہے سجاد پاگلا کیا دا اکبر دا بابا جے ہے جنگ اصغر ہے تے اکبر کیڑی ہے پاگلا کے حسین آدھے زینب جی ماں چھتیاں شاید نچ ننگے سارے شرابیاں دا مجمع کدے اس بازار کدے اس بازار ہر موڑ تے آکے چادر دیو میری ماں دا جنازہ مرحبا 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 العظمت للہ شرماوینا ہائی کریاں دارا میں چھوڑے دی ملکہ دے درد پڑھن لگا ہر بندہ ہائی میں شامل ہوئے بالخصوص دھی رکھدا ہے وہ دی ضرور ہائی نکلے ماں کدے اس بازار کدے اس بازار کدے اس بازار کدے اس بازار اے جنگ اکبر ہے سجادہ دے بابا تیرے فوجی کتنے میرے سپاہی کون کون حسین فرمایا میرے تو لے کے اصغر تک میرے بڑا رنائی سجاد جدن حسین آکھیا عالیہ تو لے کے سکینہ تک تیرے عالیہ تو لے کے سکینہ تک تیرے
غازی تلوار کٹ کے حسین دے پیراں تے لا کے پیادا ہے نہ چپ کرا ام البنین دا پتر انہاں دھیاں نے بڑا ہی مار نہیں فرمایا جو میں لکھوا رہے ہیں لکھ عباس ہن لکھ عالیہ بنت علی اسیر آئے ایک وری آکھو نا اسیر آئے شام تم آکھ لیا تے غازی دے جگر تے نشتر چلیا میں سمجھا لیا تے تیری بے وس آیا قلم اینج کاغذ دے سینے تے رکھ کے حسین دے اگے کر کے پیا دے تو لو محفوظ دا کاتب ہے تیرے ہاتھ وچ کل تقدیر ہے مینوں زینب لکھنا نہیں آندا اے آپ چکر تحریر ہے میں نہیں لکھ سکدا مرحبا کسے سمجھ آئیے تو لی ہائے نکلی اللہ دارو مینوں عالیہ لکھنا نہیں آندا اے آپ چکر تحریر ہے حکم امام من کے عباس لکھیا فرمایا میری بے اولاد بہن دا نام لکھیا کوئی مائی دا لال علی دا خرچہ نہیں دے سکتا کربلا شام اجڑتا وہ گلاں تحقیق امیق ممبر تے آئی نہیں کہ علی دے گھر دے علی دے کنبے دے اور کیڑے کیڑے لوگ ہیں جنہاں مسلمانہ مارے ہیں تے انہاں دا قتل دنیا تے اجے آشکار ہی نہیں ہویا اتا امام زمانہ آسن تو پھر پتہ لگ سی پہ علی دی کیڑی کیڑی تھی کتھے ماری گئی ترے دھیاں نہ رلیاں علی دیاں 9 دھیاں نال 9 دھیاں علی دیاں رلیاں میں سیدہ مظلوم دا ذاکر ہو سکتا ہے کسی نہ یقین آئے میں 14 دا زوار بیت اللہ دا حاجیاں قبر امام تے اے ہاتھ رکھ کے روایت پڑھن لگا میرے مولا علی دی ایک دھی آئی جدا نام آئی حزیمہ بنت علی اے اکھاں تو نابینا بی بی آئی آسیہ بارواں امام میرے مولا نو آکھی قسم علی دی عزت دی اس حزیمہ دا قتل سناؤ پھر تو تیرا مولا سنائے گا پھر رو لیں اے اکھاں تو نابینا آئی ایک ہی اشارہ کردہ بندہ علم ناب کے معافی منگے جدی ہائے نہ نکلے اندازہ لائیں علی دا نقصان امت کیتا کتنا ہے جدن شام غریباں آگ لگی اس بی بی نبوہ ہی نہیں لبے آبار جانا سینے تے ہاتھ مار سینے تے اقتدار جڑا عالیہ دے درنا تے روڑ آیا ہاتھ مارے بندہ سینے تے جڑا ماں دی جھولی کو وزد آئے سید لا اندازہ علی دا نقصان کتنا ہویا ہے کتنا نقصان ہویا ہے حضرت تھوڑا جب بیس گھٹاؤ اس دا حضرت علی ابن ابی طالب دا کتنا بڑا نقصان ہویا ہے ہاں کلے دے آزادارو اگے پہ لکھ دا ہے لکھوا میرے مولا فرمایا لکھ عباس اپنی بہن دا نام لکھ ام البنین غازی دا ہاتھ ناب کیا دیئے مولا نو آکھ جے میری دھی رول دیئے تو بطول دیا نہ رلاوے جے میری دھی پہ رول دیئے بطول دیا نہ رلاوے میرے مولا فرمایا لکھ اے اوتھوں دے کیتیاں ہویاں گلان جڑیاں اس تحریر تے لکھوا رہے ہیں میرے مولا فرمایا اگے لکھ میری وڈی مخدومہ دھی دا نام لکھ بالترتیب میرے مولا نے نام لکھیا بڑا سونا جملہ جڑے ادب سن کے رو سکدے ہو درجات بلندون پیر صابر حسین شاہ بہل علی سرکار دے سلطان پڑھ دیان بالترتیب غازی نام لکھ دے آئے تے وڈی مخدومہ دے بعد غازی سواد پایا سمجھ گئے ہو نا سواد پایا تے رنائی حسین جو میں ساون دے بدل وسدین ایٹھوں حسین ہاتھ نہ کے پویا دے نا غازی سواد کٹ چاہ تے سین لکھ چاہ سواد کٹ چاہ سین لکھ چاہ مولا تیری نکھڑی نہیں جانا فرمایا نہیں جانا اے گل لئی جڑا تیر نکلیا مخدوم دے جگر تے چلیا نکی جائی گٹھڑی جتھے دروازے دی اوٹ نال چاہ کے کھڑی آئی انہاں قدمہ تے بہ گئی فہرست بنا کے کولو چاچا گزریا ہاتھ ناب کے پیا دیئے فضل دا بابا میرا نام لکھیا ہے کوئی دھی اللہ بندہ جڑا ہائے کر سکدا ہوئے غازی ہاتھ جوڑ کے آدھا سین ناراض نہ ہوئی میں تیرا بھی نہ کر تیرے پیو دا بھی نہ کر میں حکم امام لکھنا آئی ہاں کوئی لکھ سکدائی کوئی لکھوا سکدائی
تے او علی اکبر رہی جا علی اکبر نو آکھ بابے اگے سفارش کرے میری اس بندے نال گل ہے جڑا بہن رکھدا ہے او دی ہائے نہ نکلے تیرا اپنا نصیب ہے اوتھے آئیے جتھے اکبر چاچی عباس کو بیٹھائی اشارہ کر کے بھرا بلا کے گل چ وہی پا کے آدیے میرے بغیر سیر پا لے گا ہائے کیوں نہیں آئی صدارت علی اکبر میرے بغیر شہر پا لیں گا فرمایا بابے نہ نہیں لکھے جا سفارشی بن علی اکبر بادشاہ ٹورے پیو دے پیراں تے ہتھ لایا بابا کتنیاں بہناں نال فرمایا ساریاں فرمایا بابا ایک میری بھی بہن جنال ہوئے حسین فرمایا میں نواب کائنات حسین علی اکبر میں نے پہچان میں کون علی اکبر میں سنجان میں کیڑا وڈا نواب علی اکبر میں نانا منگیا تے خدا تین دیتا میں بابا منگیا تے خدا عباس دیتا میں بھرا منگیا تے خدا قاسم دیتا علی اکبر میری ماں بغیر نہیں نبدی علی اکبر میں نمہ دی لوڑ آئی علی اکبر میں اممہ دا چہرہ ویٹے چ ویکھنا چاہتا ہے کوئی دی اللہ جڑا بلند ہائے کرے فرمایا میں نمازاں دعاواں منگیاں میرا اللہ پھر میری ماں دی شکل میرے ویڑے وچ آوے اللہ میں نے میری دھی سغرات آ کیتی ہے پتر دے گل وچ میں پا کے آتا ہے جڑیاں جڑیاں جا رہی ہیں نال انہاں کدے کوفے دے بازار رلنا ہے کدے اسکلان دے بازار کدے شام دے بازار کدے اس گلی کدے اس گلی سید دی ہائے نکلے باقی کسے نال گل نہیں پتر دی مس چونکی آتا ہے کوئی اتنا آکھے او حسین دی ماں بازار آ میں مرحبا مرحبا جی سید دادا یہ لکھوری بابا جی لکھوری بابا جی لکھوری بابا جی لکھوری جو خلیمہ کر کرون علی عزادار کوئی یہ نہ آکھے او ماں حسین دی بازار آ گئی ہے کل دے عزادار میرا اللہ گواہ ہے روندی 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 بہ گئی ایک گل یاد رکھنا دو گلاں ضروری ہیں جناب سیدہ سغرا دے اس وچھوڑے تے کرن واسطے جس بندے دی سین دے وچھوڑے تے ہائی اجڑ تک نہیں آئی میں تیرے اگے سوال پیا کرداں 17 سالاں دی دھیو وی آنا ہووی مجلس وچ قلعہ بھٹیاں ایتھے مجلس سننی ہووی گھنٹے دی دھی گھر کلی چھوڑ کے آنا نہیں کیوں نہیں میری دھی 17 سالاں دی ہے ایک گھنٹہ مجلس سے چھوڑ کے نہیں آندا رکھ حسین دے حوصلے تے نظر جس 40 ویڑیاں چ ایک تھی 40 ویڑے وچ ایک تھی حسین کلی ٹکائی روندا بھی آیا تے محبت حسین نو اے نال حسین نو جناب سغرا نال محبت اتنی آئی کہ مدینے تو باہر آ کے میرے مولا جناب عالیہ دے حمل کو لائے میرے مولا فرمایا عالیہ تھوڑی جی دیر تے قافلہ روک نہ لیے میں آپ دھی رکھدا قلعے علیہ جڑا دھی رکھدا ہے اودی برداشت تو ہی گل باہر ہے میں حق پہ آدا جڑا دھی رکھدا ہے نا اودی برداشت تو گل باہر ہے حسین فرمایا ایتھے تھوڑی دیر قافلہ روکیے نا عالیہ فرمایا او بہن مرونجی اجے ہن تا مدینے چ نکلیاں سفر تے کوئی ہویا ہی نہیں حسین پھر قافلہ کیوں روکنا ہے رو رو کے آدا ایک باری تھی ہاں نہ لاؤ میں جانا ہے تو پھر واپس نہیں آنا میں دیکھا میری دھی دی گلیاں حویلی جنبدی کے میں پئی ہے مرحبا جن جگر دے ایتھے قبر حسین ہے او دی ہائے ضرور آوے لکھواری ایک باری میں دھی نکھڑی ہاں نہ لا لواں ایک باری میں دھی سینے نہ لا لواں پھر میں واپس کوئی نہیں آنا اے محبت عزادارو اور علی اکبر دی اماں دا نام ہر عزادار جاندا ہے میری مخدومہ دا نام ہر عزادار جاندا ہے علی اکبر پاک بادشاہ دی پاک اماں دا نام ہر جاندا ہے لیکن نکھڑی وچھوڑے دی ملکہ دی پاک اماں علی اکبر دی اماں نہیں او بی بی ام اسحاق نے میں ایک دفعہ ناتاں چاہیا ہے کہ میری مخدومہ دا نام انہاں بچیاں دے ذہن چاہ جائے اور اے میرے مولا دا حرم علی اصغر دی اماں دے نال عقد تو پہلے دنیا تو ٹر گیا 55 ہجری یا 54 ہجری دے شعبان وچ حسین بادشاہ دا عقد ہویا علی اصغر بادشاہ دی پاک اماں نال میری مخدومہ دی ڈولی جدن سادات دے ویڑے دے باہر آئی تے
دے اس وڈے گھر دی نکی نو اتھے ڈولی رکھوائی میری سین نکلے انج متھا رکھیا اس چوکھٹ تے جتھوں سلمان داڑھی نال بہاری دیندا آئی اور بہاری دیکھ کے آکھیا بطول دا سڑیا ہویا دروازہ گواہ رہی کہ میں اس گھر کنیز بن کے آئی ہاں میں شہزادی بن کے نہیں آئی ہن سمجھنا ہے اے سفر تو سمجھنا ہے تے مصائب آسان ہے ہن اندر داخل ہوئے تے اے ٹائم ہے جدن علی دی نو گھر داخل ہوئی سامنے کھڑی آئی سچیاں دی کنیز فضا تے جناب فضا فرمایا سلام علیکہ السلام تسی کہ لگ دے ہو بادشاہ دے فرمایا ہاں تے میں کنیز ہاں یا کریم حسین پرے سدین دے ماں نے اچھا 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 تساں ہو جناب فضا ہاں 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 بڑا ذکر تواڈیاں محبتاں دا سنیا ہے تے جس بادشاہ نال میرا عقد ہویا اودیاں بہناں کوئی نہیں فرمایا ہن جگ تو چنگیاں ترے بہناں فرمایا کہ پہ ہو پوندا اگر دروازے تک آ جاندیاں میں پہلی باری انہاں دے وہڑے آئیاں ایڈا رونی فضا کے مدینہ ہلیا آدھی اچھا نہ بول اجے چٹا ڈیئے آلیا وڈی پردے دار جڑی نانے دے روزے تے آدھ رات لے جائے مرحبا میں تو ادھی کوک خدا ہے قربان کراں یہ میں حق ہے امام صادق دی سنت ہے بازو کھڑا کر کے رونا چیخ مار کے رونا یہ چھویں امام دی سنت ہے ازادارو جڑی تسی ادا کر رہے ہو جناب مخدومہ ملکہ زنجبار دی کنڈ پچھے اے مونڈے دا ایٹیک ہٹا کے ویکھیا 2-2.5 سال دی بچی چوکھٹ نپ کے کھڑی ہے نحیف ہے کپ کپا رہے ہیں بدن تپ دا زور ہے کھلو نہیں پہی سکتی تے جناب اصغر دی اماں آکھیا ہے بچی کون ہے فرمایا نام فاطمہ ہم شکلے بڑی مخدومہ حسین دی دھی ماں مر گئی ہے ماں دے فراقچ اکثر بیمار رہندی ہے علی اصغر دی اماں آکھیا بلاؤ میرے بادشاہ حسین نو میرے مولا آ گئے میری مخدومہ ہاتھ جوڑ کے آکھیا تیرے وہڑے وچ وفات دا پہلا امتحان ہے اس بچی دی کفالت من دے حسین فرمایا ربا بڑا اوکھا بھار ہے اے نہیں چان ہونا فرمایا چل ماں دی قبر تے میں ہاتھ لانیاں سین دی قبر تے بھائی جتنے تے بھی میں رہی ایتھے مدینے میں تیری دین رون نہیں دینا میں انج پالنا ہے بہنوں اپنی ماں بھول جائے گی ازادارو پھر پرورش شروع ہو گئی اور انج ہی پالیا کہ نکھڑی نہ اپنی ماں یاد نہ رہی سال بعد اللہ حسین نو دھی دیتی جدا نام حسین سکے نہ رکھیا ازاداران حسین اس مخدومہ دا اپنی بہن نال بڑا ہی پیار ہے میری نکھڑے وچ چھوڑے دی ملکہ سین بہن نو چانا پیار کرنا میں سفر کر رہے ہیں لفظ بلفظ تسی ٹر دے آؤ نال چانا پیار کرنا ٹرن علی عمر ہوئی ایک دن تپ دا زور ہے تے جناب رباب ویکھیا میں وچ نکھڑی چایا ہویا ہے بہن نو میری سین نکی جی دھی دا ہاتھ نہ پیا کنارے تے لے گئے فرمایا بادشاہ دی دھی ہے تو کنیز دی دھی ہے ان تکلیف نہ دے آخر فرمایا میری بہن نہیں فرمایا ای تو سمجھانا چاہدیاں او تیری سکی بہن نہیں تیر ہوا جڑا لگ گیا سغرا دے جگر تے بابا میں نے میری ماں ملا حسین فرمایا حوصلہ کر آدھی بابا آج ملا پھر میں کچھ نہیں مانگنا بڑا دکھ ہوائن ہے عزادار اور ماتم نہیں تیاری حسین فرمایا میں اینک امامت لانا ویکھ لائے کوثر دے کنارے اسحاق دے وال کھلے ہویا ہے رو کے پئی آتی ہے آج برداشت کرے ہاں اس ویلے منگیاں جدن چالی دروازے جدرا لگدا ہویا پھر آکھیا بابا آج نال لے جا پھر ساری زندگی نکھڑی اور کچھ نہیں منگدی بن گئی فہرست تیار ہو گیا پور حسین دا عباس ہاشمیاں دی حویلی دے دروازے تے اٹھان دی قطار آئی میں نے ویکھنا اٹھان دی قطار آئی غازی اٹھ بہائے اتے مشکاں رکھیاں اٹھ چاہے گلی دے کونے چ رکھے پھر اٹھائے اتے خیمے رکھے اٹھائے تے گلی دے کونے تے
مزید اٹھائے انہوں نے بستر رکھے تے برتن رکھے وہ اٹھے تے پھر گلی دے کونے تے انہوں نے سمجھ نہیں آئی جڑے ایڈی تیاری نال پہ ٹر دے ہیں انہیں واپس کوئی نہیں آنا انہیں ہٹنا کوئی نہیں آزادارو میرا اللہ گواہ ہے کہ لے آؤ فہرست عباس دے ہاتھ چاہے تے غازی ایک ایک بی بی دے نام پکار رہا ہے تے بی بی آ کے محمل تے سوار ہو رہی ہے عباس زانو رکھ دا ہے بی بی قدم رکھ کے سوار ہو جاندی ہے محمل دا پردہ گرا دیتا جاندا ہے پھر اٹھایا جاندہ ہے گلی دی نکر تے بہایا جاندہ ہے ساریاں چڑھدیاں آئیاں اچانک عباس فہرست رکھ چھوڑی پگ عباس دی کھل گئی تلوار عباس کٹ لئی مدینے دی گلی چاہ کے عباس ایک وری سجے دوڑیا ایک وری کھبے دوڑیا تلوار ننگی کر کے عباس آکھیا الحجاب مرحبا ہائے کرن والے عزادار الحجاب الحجاب پردہ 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 میں اس بندے شیعہ نہیں مندہ جنہی ہڑھائی نہ ہے غازی آدھا میں گلی اچھ دوڑ کے آکھیا الحجاب میں سر چایا حسین ہاشمیہ دی حویلی دے چھت دے کھڑائی پاک سر اندہ کے آسمان الرو کر کے آدھائی الحجاب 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 غازی آدھا مولا تسی کس نو پردہ کرا رہے ہو فرمایا ہر روز ہزارہ ملائکہ میرے نانے دی قبر دی زیارت واسطے آنے میں ہنر پہ آجا زیارت روکو زینب باہرہ مرحبا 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 جنہ ملائکہ کو پردہ آئی دل بڑی دہائی کری آن دی ماں دے جرنتے زیارت روکو آن دی اممہ باہر آ گئی ہے ملکہ شرم و حیا ٹردی محمل دے نیڑے آئی کیا شوقت ہے جملہ سمجھنا ملکہ شرم و حیا ٹردی محمل دے نیڑے آئی تے عباس روندے روندے رکھیا زانو انج اشارہ کر کے آکھیا بسم اللہ آن دی اممہ نوکر دا زانو حاضر ہے میری مخدومہ فرمایا غازی زانو ہٹا غازی سہارا ہٹا حسین آدھا میں چڑھاواں فرمایا نہیں حسین ہٹ جا اکبر آدھا میں چڑھاواں فرمایا نہیں حسین ہٹ جا اور شیعہ نہیں جدی ہائے نہ نکلے حسین آدھا کون چڑھاوی آلیہ فرمایا او چڑھاوے جڑا یارہ محرم بھی چڑھاوے مرحبا تیری ہائے تو لارے قربان کرا سجاد زان رکھ یارہ یارہ بھی میں چڑھانا ہے آج بھی میں چڑھا رہے ہیں لیکن معاف کری آج محمل ہے یارہ محرم ہاتھ بدے ہوئے اس بن پلانے اٹھاتے شام در سفر مرحبا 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 ویڑا باد روی نکھڑی دے دکھاتے ہائے کرنا لے عزادار ہر بندہ ایک وری ہاتھ کھولے میں ماتم دی ساتر آکھاں چڑھ پئی ملکہ شرم و حیا 39 گھر نو جندرہ لگ گیا 39 گھر نو جندرہ لگ گیا آخری ہائی علی اصغر دی اممہ ایک محمل بچ گیا پتر بھی چانا 18 دنہ دا جی بھی سنبھالنی اسد بھائی اور میری مخدومہ نے اٹھ کے سوار ہونا آئی عزادارو جناب عباس فہرست چائی من ویکھی عزادارہ اے اینج فہرست چائی تے فہرست چوا کے اصغر دی اممہ آؤ تو اڈا محمل آ گیا ہے اور غازی ویکھ رہا ہے تے مخدومہ نہیں آ رہے حسین فرمایا عباس ویکھ کہ دیں فراق اچ مرتب نہیں گئی غازی گیا تے جیڑا بہادر عباس ہے پاگ کھلی ہوئی اے گریبان چاک ہے روندہ روندہ ام المنین دا پتر حسین اگے ہاتھ بان کیا دا اتھے تیرا ہی حوصلہ ہے اتھے میرا نہیں ہے مولا میں نہ مرنا کرے آئے آپ جا کے ویکھو اگر میں سمجھا لیا تے صاحب اولاد بندے دی بستر تے بھی ہائے نکلے گی حسین آدن میں وہڑے بچ آیا 39 گھر دیاں چابیاں سورا چادر تے رکھیاں ہویاں سامنے گھر آئی علی اصغر دی اماں دا ایک ہاتھ نال میری سائن اصغر چایا ہویا ہے ایتھے سکینہ تے تالے تے ہاتھ بند کرن دا ارادہ کر دیئے تا ویڑے چوائے ڈالا ہے شالا یتیم کوئی نہ ہوئے میرا اللہ شالا ماں کسے دینا مرے مرحبا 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 بہڑا باد رہی ہاتھ تالے تو چھوٹ جاندہ ہے ہاتھ تالے تو چھوٹ جاندہ ہے حسین فرمایا اصغر دی اماں تیری پریشانی میں حل کردہ
میں کردہ ایک تا میں تالا بھی لانا تو پتر سنبھال تو دھی سنبھال اے میں جدن چابی رکھتا جھک کے میں کھلونا ہے دھی دے بالکل سامنے میں تن کرنا ہے آباد اشارہ تو گزرنا انج ہے کہ تیرے قدمہ تے بھی سغرا دی نظر سمجھ سجن کو لو سجن جدا ہو رہا ہے تیرے قدمہ تے بھی سغرا دی نظر نہ پوے ٹھیک ہے میرا مولا آخر دھی ہے میرا مولا بڑے حوصلے نال میرا مولا کی دھائی سغرا مر نہ جائے ٹر جائی صبر دا پروردگار حسین جتھے چادر تے چابیاں رکھی ہویاں ایک چابی چاوے آکھے چاچے مسلم دے گھر دی دوجی چاوے آکھے چاچے عباس دے گھر دی تریجی چاوے اے چاچے جعفر دے گھر دی چوتھی چاوے اے آکھے بھیرا سجاد دے گھر دی حسین سامنے آئے حسین فرمایا او میری لاڈلی دی سغرا میری مخدومہ فرمایا بولو سجاد دا بابا آئے تا بلند آوے نا زدار سیدہ دے میری سونی دی سغرا بی بی آدھی بولو اکبر دا بابا سیدہ دے میری پیاری دی سغرا بی بی آدھی بولو سگر دا بابا میں اس بندن شیعہ نہیں مندہ جدی اگلی گل تے آئے نہ آئے حسین فرمایا بالترتیب آ رہی ہے سیدہ دے میری سونی دی سغرا بی بی آدھی بولو کبرا دا بابا حسین مطمئن ہویا ہونا اپنے نانل میرا نا چاہے گی حسین دنوں میری ماں دیا شکل والی او میری لاڈلی او میری پیاری او میری سونی دی سغرا بی بی آدھی بول سکینہ دا بابا سیدہ دے انہ دا بابا تیرا کچھ نہ لگدا بی بی آدھی جنہ دا لگدا ماتم سونا لگ رہی ادادار ماتم سونا لگ رہی ادادار لکھ وری او خلیمہ کر کرونا لے دینا بچیاں کا ماتم دیکھو اس بچے دا منہ سرخ ہو گیا اس کو یکبر دی بھین کو بھین کردہ نہیں دیکھیا رب جانے اگلے سال کوئی ہوئے یا نہ ہوئے ہاں بھئی ادادار وہ جڑا دھی رکھتا ہے اس کو برداشت نہیں ہونا رب جانے اگلے سال کوئی ہوئے یا نہ ہوئے حسین دے رکھاں چابی آدھی رب چا بابا نال گنائے لے دا رب چا بابا حسین جھکیا ہے جو میں دید سامنے چابی رکھا روندی اکھی نال تھوڑا نظر آنا ہے حسین بیٹھیا ہے سغرا دی اکھ وچ ہنج ہے حسین آباد اشارہ کیتا لنگھ جا رباب تیری آئے نکلی ہے ماں پہلا قدم چاہیا ہے دیوال کھول گئے ملائکہ تو تصویر چھوٹ گیا جنات زلزلہ لکھواری سیاد لکھواری او خلیمہ کر کرو مرنا لادادار کوئی لکھواری بابا جی بھائی جان لکھواری آکھا آدادارا ایک دو چیزوں میں واضح کر دینا سینے دا ماتم حسین نال منصوب ہے سار دا ماتم جناب عالیہ دا ماتم ہے ہونے لیا قرآن رکھ میرے سار تے علماء لکھ گئے کہ دو ماتم بھین پھران نال تا منصوب ہے جتنا
دیا ہر موڑ تے پتھر جھل دیا آدیا نہ مارو میرے مان مک گیا پکڑو ہاتھ پکڑو حوصلہ لگاؤ پڑھا ملاقات پڑھا بھیڑ بجا کی ہاتھ کھول میں میرا چاہ ہاتھ کھول باؤ جڑا ماں دی جھولی چوندار ہے اللہ گوائے آزادارا میری سین فرمایا مولا لگ جاواں حسین فرمایا گزر جا ماں پہلا قدم جایا ہے جنت حال گئی ہے حوراں دے وال کھل گئے وین بڑا اوکھا ہے جڑا حسین دی دھی کیتا ہے شہزاد جی میرا اللہ گواہ ہے میری سین دی چادر لہ گئی ہے اے نے ساکھیا میری اماں اے نے ساکھیا حسین دا حرام اے نے ساکھیا علی بنا بائی ودھا کے آدھیے سکینہ دی اماں آپ بنائے مل دیئے میں وسگر ملا اور تسا ڈر جانا ہے میں مر جانا ہے اور میرا جنازہ چاوڑا میرا بحر مولا میرا بحر مولا انہاں دی ہائے قبول فرما میرا مولا انہاں دے ویڑے آباد فرما میرا مولا جتنے ہائے پہ کر دے میرے دیکھی عزادارا میرے دیکھی کھڑے ہوئے عزادار جتھوں جتھوں ماتم کان جڑائے ہو اصغر بھین دے ہاتھاں تے آیا اچھاوی رجب دی رات اے بھیرے دے نال برامگی ہوندی ہے بڑا مرکزی جلوس ہوندہ ہے میں رات 2 بجے اگلا بھین پڑیا میرے حصے دی مجلس مک گئیا میری سین 18 دن دا پھرا رکھایا ایک واری پیو دو نٹھا پھر ماں دو نٹھا پھر پھرا دو نٹھا این اصغر ہاں نال لایا میری سین اصغر دے چہرے تے اپنا منہ رکھیا پھرا دا منہ چمکیا دیے جڑ ویندے نہیں ونجن دے میں تن جوان کرے سا اور تنو سہرا پیسا اور تیرا پلو بنسا اور اکبر نال نہیں سر تے ہاتھ ہوئے پورا مجمع جڑا شیعہ بیٹھا ہے ہاتھ سر تے ہوئے عزادارو لکھوری بابا انج وین کی میرے مدینہ ہلن لگ پیا سوندا نکھڑی دا وچھوڑا اللہ گواہ ہن ماں ہاتھ کر دیئے اصغر بھائن نہ پلیندا ہے پیو ہاتھ کردا ہے اصغر صغرا نو نہ پلیندا ہے حسین دے صغرا رکھ لئی مگر میں پتر نال ایک گل کرن دے آدھی بابا زبردستی نہیں لینا اگر آپ جاوے تو لے جاوے آئے حسین دن رکھ جھولیے میں امام میں پتر نال کوئی گل کردہ کلے آلیا حسین ایتھے منہ لایا ہے کوئی گل کیتی ہے اصغر تڑپن لگ پہ آئے متھے تے ہاتھ رکھ لے آدھے صغرا تیری اپنی قسمت میری اپنی قسمت تو اپنی نبھا میں اپنی نبھاواں آدھی بابا اللہ دے نات دا ساکھیا کیا ہے سیدہ تائیہ کو جا کیا ہے گئے ڈھلنا تیر سرد ماتم اٹھے ہر ملدا کہ فوج تو پانی منگنا ہے کہ گال رکھنا ہے جی بابا جی بابا جی لکھوری بابا جی سید دادا جی لکھوری شاہ جی لکھوری سید لکھوری سراد لکھوری بابا میرا اللہ گواہ ہے سردار بھی ماتم مشغول ہو بیٹھے ہوئے بھی ماتم کر رہے ہو اللہ گواہ ہے ہو سکتا ہے اسد بھائی میں اگلا وین کرا شوکت جی میں اگلا وین کرا اے عزادار میں اگے پڑھن نہ دین آ میری سین میں بڑا لکھا وین کرن لگا حسین مطمئن جایا اصغر دی اماں دے ہاتھ سے رکھیا حسین دا صغرا میرا آخری سلام پیو دی جھولی وچ
آخری سلام تاتل حنک ولاد او تاتل حنک ولینیا او جدا ضربہ چلنیا او متے تھی ہووی نہ ہووی او میں اجڑی دا بابا او میں نکھڑی صدقے لکھواری جی لکھواری فضل بھائی لکھواری بابا کوئی مشکل دعائی تو چھوڑے دی ملکہ دے وینی جھولیے چ رکھ لے عزادارہ کوئی مشکل دعائی تو جھولیے چ رکھ لے جھولی پھیلا لے آج ترائے دا دے پیا گزر دائی چند دنہ دا مہمان زہرا دا غریب بچڑا حسین فرمایا اجازت سگرا بی بیا دیے بابا ایدنا چار سجن میرے جنازے تے نہ پیا ویا ہے حسین فرمایا کیڑے کیڑے آدھی پہلا او نہ آوے جس نہ نہیں لکھیا دوجی او نہ آوے جڑی پتر جا کے لگی گئی ہے تیسرا او نہ آوے جو اوٹھ تو لآیا ترائے دس کے سگرا بھج پئیے اگے دیا پیچھے پیوا حسین آدھر چوتھا کون نہ آوے آدھی بابا ناراض نہ ہوئے تو بھی نہ آوے سید آدم ایڈیسن میں کوئی نہیں بلنا ماتم حسین وچوں کربل دے میری لاش تے گھوڑے ہائے بھجنے ہاں بھائی پڑھا مسائب ہاتھ کھڑا کرو جو ہلکے دماتمی ہو ہلکے دماتمی اللہ کا بائے اکبر گھوڑا ٹوریا ہے سبرا بھاج پئیے چاچے غازی دے گھوڑے دماغ نہ پیے آدھی چاچا واصلہ میرا اکبر لحال ہے کیوں میری تھی روک یادی غازی آج خواب ویچ فوجاں دے سیلاب ویچ میں اکبر نولادا بیکھے آئے ہاتھ اس سینے اتے ماتم حسین دید اس مدینے اتے او بابا کول ڈھانا یا زہرا یا زہرا یا زہرا یا سیدہ زہرا آ میرا بہربا مولا آ میرا مولا انہا دمازم قبول فرما اے کل کر کے عباس نو چھوڑ دیا ہے اکبر دے گھوڑے پیچھے حسین دی